سنن او بابا فرید رحمت اللہ علیہ ننکانہ دے اندر ہے نا سکھاں دا گردوارہ سکھاں دا گرو بابا نانک بابا فرید گنج شکر دے نال کٹھے سفر کر رہے تے راہ وچ نا ایک ریگستان چ انسانی کھوپڑی نظر آئی تے حضرت بابا فرید رحمت اللہ علیہ انسانی کھوپڑی دے قریب بیٹھ کے روئی جا رہے روئی جا رہے روئی جا رہے بابا گرو نانک بھی رون لگ پہ تے عرض کی تھی بابا جی کیوں رون دے ہو بابا فرید نے فرمایا نانک پتہ یہ کھوپڑی کی دیئے حضور کسے انسان دیئے آپ نے فرمایا اے صدیاں پہلے کا بادشاہ دی بیٹی سی یہ کھوپڑی ایک شہزادی دی کھوپڑی ہے فرمایا ایک دینے دی نوکرانی نو تیار پہ کر دی سی سرمایا کمیج پاندیا نوکرانی کھلیا کھچب گئی انہیں اپنے باپ لکے کے نوکرانی مروا دی تھی فرمایا آج پیارونا وے خپری دیو دی اکھ ویچ چنجا پہ مار دینے قدی اکھ چب گئی نوکرانی مروا دی تھی آج اکھ ویچ پرندے چنجا مار دینے موڑن والا ہی کوئی نہیں آپ نے فرمایا ویخ کیڑے گاٹے دا سوتا کر گئی ہے اللہ نے فرمایا ان الانسان لفی خسر اللہ نے رشاہ فرمایا یہ یو انسان جڑے گاٹے جی لگے جا رہے اپنی انیک کمائیاں دے بچوں اللہ دیا راما جی خرچ کرنا بالے ایک گل میری یاد رکھے آج اللہ فرمایا دے گاٹے دا سوتا نہ کری اپنی اولاد پیٹ دی اندر کدرے حرام دا لکمہ نہ ڈال دیں کدھرے گھاٹے دا سوزا کر کے دنیا تو نہ ہو جاویں جے تو جانا تیرے واسطے کوئی قرآن پڑھ کے قبر جی بھیج دا روے آ جائے اپنی اولاد واسطے کدھرے گھاٹے دا سوزا نہ کر جاویں نہیں تے پچھے ہونا کھلو جنہیں قبران چھ لیتے نے وہ بھی کڑیاں کھٹیاں بنا کے گئے وہ بھی بڑیاں جائے دادا بنا کے گئے آج لوگاں نے یقین ہی نہیں میں مر جانا ہے قبرستان بھرے نہیں ہونا لوگاں دے نال آج جنہ دا حال پچھنا بھالا بھی کوئی نہیں نوجوانوں جڑے کھٹیاں بنائی جان دے حرام حالات ہی تمید نہیں کر دے پھر بیلے آخری بیلایا ہو جان دے اس بیلے آخ دینے میری اممہ بلا لو میرے باپ نو بلا لو اس ویلے کہندے میرے یار نو بلا لو اوے حکیم دے ڈاکٹر لبنا پھڑیاں رہ جان دے جدو ڈاکٹر سر علاوہ آئے ماما دیاں چیخ نکل جان دیاں نے اکھا تاڑے لگ جان دیاں کدے ماں بل ویخ دے اس ویلے کدے باپ بل ویخ دے کدے بیران دے کدے یاران بل ویخ دے میرے نبی نے فرمایا ہو مرن والا اینجی ہوں دے جی میں دپن والا ہوں دے جی میں دپن والا ہفت مار دے آج میں نو کوئی بچا لے مرن والا کدے ماں کدے باپ کدے یاران والا بیخ دے آج کوئی بچا لے آج کوئی بچا لے فرمیاں ذا فرمان دے میں تو بیلی سب جگ بیلی ان بیلی جدو جاسی جان اکیلی کڑ بل روح نکل جان دی ہے سارے دو اکھڑیاں رون دے جڑ بیلے میں ماں نے آ جان دے میں وہ کہہ دے میں جلدی جنادہ پڑھو آسا دور جانا ہے جڑ بیلے پھٹے دے لٹا والے دے تیری انگوٹھی بھی اتار لائیں دے تیری گھڑی بھی اتار لائیں دے تیرے قیمتی لباس نو کٹ کی اتارے آ جان دائے تینو غسل دے کے لٹھے دا چٹا سوٹ پہنا لائیں دے میں جنادہ پڑھ کے جڑ بیلے دفن دا بیلایا ہوتا ہے تینو لاد جڑا کے مٹی ڈال دے میں جڑے یار نو پوتا چکھا پیار دائے او مٹی بھی سارے تو پہلے ڈال دائے جنو پوتا پیار ہوئے مٹی پوتی کبر تے پاکے جان دائے جدو کبر بن جان دیئے پھر بڑے بڑے پیار والے ٹھل پہن دین کہ مڑ کے کندنے لے بھی لیا انہیں ایسی چلے تو جانے اگے تیرے عمل جانر انہوں تو جانے تیرے عمال جانر انہوں تو جانے تیرا رب جانے ہر بے کڑی فرما دینے لپی بکی مٹی پاکے
تو جو